کنڈی کھولنی اے، دروازہ کھولنا اے، اوہنوں جا کے بندے نوں ملنا اے۔ لہٰذا اگر چھوٹی ہتھوڑی کھٹکھٹائی اے کسے نے، چھوٹی ہتھوڑی نال دروازہ کھٹکھٹایا اے، تے اوہ اندر آلیاں سمجھ جانا کہ باہر عورت آئی اے، کیونکہ چھوٹی ہتھوڑی عورت واسطے اوہناں ٹنگی دی سی باہر، تے وڈا ہتھوڑا جیہڑا نا اوہ مرد واسطے۔ تے فیر یعنی کہ چھوٹی ہتھوڑی نال جدوں دروازہ کھٹکھٹایا تے اندروں کسے عورت نے ای جانا اے کہ باہر عورت دروازہ کھٹکھٹا رہی اے، تے اوہدا ویلکم کرن واسطے، خوش آمدید کرن واسطے اندروں عورت نے ای جانا اے۔ تے ایہہ اوہناں دے جناب اصول۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں تے میرے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنا سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ دوستو۔ تے ایہہ خوبصورت پودیاں دے وچ اسیں بیٹھے دے آں اج۔ ماشاءاللہ کنی خوبصورت جگہ، ہریالی، ٹھیک اے جی۔ ایہہ جی نرسری امتیاز بھائی دی، تے اوتھے اسیں بیٹھے دے آں جناب۔ تے اج اسیں ایتھے بہہ کے اسیں کہیا جی اپنے ویوراں نوں اج کوئی گل سنائیے چنگی، ٹھیک اے دوستو۔ تے ایہہ توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نیں نویں، اوہ ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی نویں ویڈیو آئے ساڈی چنگی چنگی، سوہنی سوہنی تے مٹھیاں مٹھیاں ساڈیاں گلاں تے دوستاں دیاں، تے جناب اوہ ویکھن واسطے بیل آئیکن دے بٹن نوں دبا لو تے انشاءاللہ تہانوں نوٹیفکیشن آ جائے گا جدوں وی ساڈی نویں ویڈیو آئے گی۔ ٹھیک اے دوستو، تے ہن ویڈیو مکمل ویکھنی اے، انشاءاللہ مزہ آئے گا۔ تے اج جناب تہانوں دسنے آں اسیں کہ سیانے کہندے نیں کہ جی مہمان اللہ دی رحمت ہوندی اے۔ ٹھیک اے دوستو، تے مہمان دی بڑی خدمت کردے رہے نیں سیانے لوک، پہلے لوک، بزرگ لوک، تے بڑی آؤ بھگت تے سیوا کردے رہے نیں۔ تے گھر چ بڑیاں برکتاں آندیاں نیں جی، اللہ دی رحمت ہوندی اے مہمان، ٹھیک اے۔ تے دوستو، گل انج اے کہ سلطنت عثمانیہ نا بڑی وڈی اک سلطنت ہوئی اے، تے اوہناں نے تناں براعظماں تے حکومت کیتی اے 600 سال، ٹھیک اے۔ تے اوہ ایویں ای حکومت نہیں کیتی، اوہناں دے بڑے اصول پرست لوک ہن، بڑے بہادر ہن ماشاءاللہ، تے سرکار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سچے پکے امتی ہن، منن آلے لوک ہن، ٹھیک اے دوستو، تے مہمان نواز ہن۔ جدوں عثمانی، جیہڑے ترک ہن، اوہناں دے کول جدوں کوئی مہمان آندا رہیا نا، تے اوہدے اگے اوہ قہوہ تے پانی پیش کردے رہے نیں، ٹھیک اے۔ تے اوہ جیہڑا مہمان جناب، جے تے اوہ مہمان نے پانی ول ہتھ ودھایا تے اوہ سمجھ جاندے رہے نیں کہ مہمان نوں نا بھکھ لگی دی اے، کھانے دی ضرورت اے، تے اوہ اوہدے واسطے، اوہدی مہمان نوازی واسطے، اوہدی سیوا واسطے چنگا کھانا یعنی کہ انتظام کردے رہے نیں، اوہدے کھان پین دا بندوبست کردے رہے نیں۔ تے اگر جے مہمان نے قہوے ول ہتھ ودھایا اے تے فیر اوہ سمجھ جاندے رہے نیں کہ ایہناں نوں کھانے دی کوئی ضرورت نہیں، ایس ٹائم بھکھ نہیں لگی دی مہمان نوں۔ ایہہ اوہناں دے اصول ہن تے مہمان وی اوہناں دے جیہڑے آندے رہے نیں، اوہ ایس چیز نوں سمجھدے رہے نیں، یا اوہناں دا کوئی قاعدہ قانون ایس طرح دا یعنی کہ سسٹم اے۔ باقی دوسری گل ایہہ اے کہ اللہ تعالیٰ نے اوہناں نوں بڑا فیر نوازیا، عزت دتی کہ 600 سال حکومت کیتی اوہناں نے تناں براعظماں تے، ماشاءاللہ بہت بڑی سلطنت۔ تے دوسری کہ اوہ اپنے جیہڑا اگر دروازے دے باہر نا، اوہناں نے گھر دے اپنے دروازے دے باہر پھل رکھے دے نیں پیلے کلر چ، جو کہ یعنی کہ اوہ نشاندہی اوہناں کیتی دی سی، رکھی دی سی، دسی دی سی عوام واسطے کہ جی ایہہ گھر دے اگے پیلے پھل پئے دے نیں تے ایس گھر دے اندر نا کوئی بیمار اے، مریض اے، تے لہٰذا اوہناں دے دروازے اگے کوئی شور شرابہ نہیں کرنا، کیونکہ مریض پریشان نہ ہوئے۔ تے دوسرا کہ اوہدی، مریض دی عیادت کرن واسطے تسیں جا سکدے او، یعنی کہ اوہدا پتہ پوتا لین جا سکدے او، ٹھیک اے۔ اوہ وی سرکار دی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، اوہناں دی سنت مبارک اے کہ مریض دا پتہ لین جانا چاہیدا، ٹھیک اے جی دوستو۔ تے اگر گھر دے باہر ریڈ کلر دے پھل پئے دے نیں تے اوہ ایس چیز دی نشاندہی واسطے ہن کہ ایس گھر دے اندر بالغ لڑکی ہے تے کلی ہے، لہٰذا ایہہ ہے کہ دروازے دے باہر کوئی شور شرابہ، گالی گلوچ نہیں کرنی، کوئی بازاری گلاں باتاں اونج دیاں لونڈ لفنڈراں آلیاں نہیں کرنیاں، کیونکہ بالغ لڑکی ہے اندر تے ایتھے خاموشی اختیار کرنی ہے، یعنی کہ ایہناں چیزاں دا کرنا ہے پرہیز۔ تے اگر کسے نے رشتے واسطے آنا ہے تے اوہ سو بسم اللہ، اوہ اندر آ سکدا ہے۔ نکاح واسطے آنا ہے تے سو بسم اللہ۔ ایہہ گلاں باتاں یعنی کہ اوہناں دے اصول ہن، اوہناں دا طریقہ، رسم و رواج۔ اچھا دوستو، اک گل ہور کہ جدوں یعنی کہ اوہناں نے نا اپنے دروازیاں دے باہر، عثمانی ترکیاں نے اپنے دروازیاں دے باہر گھنٹی نما دو ہتھوڑے ٹنگے ہوندے رہے نیں، اک چھوٹا تے اک وڈا۔ تے جدوں یعنی کہ وڈا ہتھوڑا، اگر تے کوئی مرد گیا نا کسے دے گھر تے اوہنے دستک دتا ہے، دروازہ کھٹکھٹایا تے اوہنے وڈے ہتھوڑے نال دینا ہے، تے اندر آلیاں سمجھ جانا ہے کہ جی باہر مرد آیا، تے فیر یعنی کہ اوہدا ویلکم کرن واسطے نا کسے مرد نے ہی جانا ہے، کنڈی کھولنی ہے، دروازہ کھولنا ہے، اوہنوں جا کے بندے نوں ملنا ہے۔ لہٰذا اگر چھوٹی ہتھوڑی کھٹکھٹائی ہے کسے نے، چھوٹی ہتھوڑی نال دروازہ کھٹکھٹایا ہے، تے اوہ اندر آلیاں سمجھ جانا کہ باہر عورت آئی ہے، کیونکہ چھوٹی ہتھوڑی عورت واسطے اوہناں ٹنگی دی سی باہر، تے وڈا ہتھوڑا جیہڑا نا اوہ مرد واسطے۔ تے فیر یعنی کہ چھوٹی ہتھوڑی نال جدوں دروازہ کھٹکھٹایا تے اندروں کسے عورت نے ہی جانا ہے کہ باہر عورت دروازہ کھٹکھٹا رہی ہے، تے اوہدا ویلکم کرن واسطے، خوش آمدید کرن واسطے اندروں عورت نے ہی جانا ہے۔ تے ایہہ اوہناں دے جناب اصول ہن۔ تے دوسرا ایہہ کہ اوہناں دا جیہڑا عشر زکوٰۃ، لوکاں دی خدمت، غریباں مسکیناں دی، غریباں دی، ضرورت منداں دی کنج کس خدمت کردے رہے نیں، اوہ وی جناب تہانوں دسن لگے آں اسیں کہ اوہ خدمت انج کردے رہے نیں اپنے کہ سبزی آلی دکان، کریانہ سٹور یا جتھوں یعنی کہ اناج وغیرہ لینا ہے کسے نے، اوہ جیہڑے لوک اپنے مال چوں عشر زکوٰۃ وغیرہ کڈھنی ہے، غریباں دی مدد کرنی ہے، تے اوہناں دا طریقہ ایہہ سی کہ اوہناں دکاندار نوں کہہ چھڈنا ہے کہ جیہڑا وی کوئی ضرورت مند آئے، غریب آئے، یتیم آئے، تے اوہدی جناب تسیں جیہڑی چیز اوہ منگن، اوہناں نوں دے چھڈنی ہے تے ساڈے کھاتے چ لکھ دینی ہے۔ تے اسیں فیر کچھ عرصے بعد نا اوہ یعنی کہ ایس طرح ہی غریب، فقیر، مسکین، ضرورت مند جدوں اوہناں دے کول آندا رہیا سبزی آلی دکان تے، اناج آلی دکان تے، کریانے سٹور تے، تے اوہ اوہناں نوں چیزاں وغیرہ دے چھڈدے رہے نیں تے اوہ اوہناں دے کھاتے چ لکھ دیندے رہے نیں۔ ٹھیک ہے دوستو، تے اوہ کچھ عرصے بعد نا اوہ بندہ جیہڑا نا اوہ اپنا کھاتہ کلیئر کر دیندا رہیا ہے۔ تے ضرورت مند نوں وی نہیں پتہ کہ کیہڑے بندے نے ضرورت پوری کیتی ہے، تے جیہڑا بندہ دے رہیا ہے، ضرورت پوری کر رہیا، اوہنوں وی نہیں پتہ میں کیہدی ضرورت پوری کر رہیا۔ یعنی کہ پردہ رکھیا دا ہے، رات دے نھیرے چ خدمت کرنی ہے لوکاں دی، پتہ وی نہیں لگن دینا۔ تے اج کل ایہہ ایتھے رسم و رواج ہر جگہ تقریباً ایہی ہے کہ جناب دکھاوے دا کم ہے۔ کیمرہ لے آؤ جی، کیمرے چ ہر چیز نوٹ کرن گے، کیچ کرن گے، فیر اوہنوں وائرل کرن گے کہ جی اوہ بندے نے جی اے غریباں دی مدد کیتی ہے، اوہنوں عمرہ کرا چھڑیا، اوہنوں حج کرا چھڑیا، اوہناں لڑکیاں دی شادی کر دتی ہے، اوہناں نوں جہیز دے چھڑیا۔ اج کل رسم و رواج ایہہ ہے، یعنی کہ دکھاوے دا ہر کم ہے، نیکی دکھاوے دی ہے۔ تاں ہی تے ایہہ ہے کہ اللہ دا عذاب آندا ہے کہ ہن فصلاں کنکاں پکی دیاں نیں، لیکن لوک جیہڑے نیں اوہ جدوں عشر زکوٰۃ وغیرہ اللہ تعالیٰ دی راہ چ نہیں دیندے، غریباں دی مدد نہیں کردے، ہمسایاں دا پتہ نہیں، ہمسایاں دی خدمت نہیں کرنی، ہمسائے بھکھے نیں تے جناب آپ گوشت پکا پکا کھان ڈئے نیں، تے ایہہ ماڑی گل۔ ہمسایاں دا خیال رکھو، غریباں دا خیال رکھو، اپنے پنڈ چ ہمسائے، محلے دار، اوہناں دا خیال رکھو کہ کوئی غریب، کوئی بچہ بھکھا تے نہیں، اوہناں دا دھیان رکھو۔ تے عشر زکوٰۃ دیو۔ اپنیاں فصلاں، کنکاں ماشاءاللہ آ گئیاں نیں، تیار نیں۔ ویکھو نا، ہن روز بارش ہوندی ہے تے دوسرے دن، تیسرے دن فصلاں پکی دیاں نیں، لیکن ایہہ ساڈے اعمال انج دے نیں، ٹھیک ہے۔ لیکن فیر وی اللہ تعالیٰ اپنے بندے نال بڑا پیار کردا ہے۔ بہت پیار کردا اے، 70 ماواں نالوں ودھ کے پیار کردا اے۔ اک ماں دا بندہ پیار نوں تول نئیں سکدا، تے جیہڑا 70 ماواں نالوں ودھ کے پیار کردا ہوئے گا، اوہنوں کیہنے تولنا؟ بہت زیادہ پیار کردا اے، کیونکہ اللہ تعالیٰ نے اوہی کرنا اے جو بندے واسطے بہتر اے۔ ٹھیک اے دوستو، تے اس واسطے غریباں دی مدد کرو تے پردے چ کرو، نھیرے چ کرو، کسے the help کرو، دکھاوا نہ کرو، نیکی کرو تے پتہ وی نہ لگے تے اللہ تعالیٰ وی راضی ہوئے۔ تے عشر زکوٰۃ کڈھو اپنے مال دا، مال صاف ہوئے، پاک ہوئے تے اللہ تعالیٰ مزید برکتاں پائے گا۔ جے ایس دفعہ تسیں، اک مثال اے کہ 10,000 تہاڈی زکوٰۃ اے نا، تے اگلے سال تسیں ویکھ لیو کہ تہاڈی زکوٰۃ 20,000 ہو جانی۔ اوہ کیوں ہو جانی اے؟ کیونکہ ایس دفعہ تہاڈا جناب مال گھٹ اے، اوہدی 10,000 زکوٰۃ بندی اے۔ جدوں اگلے سال جناب 20,000 تسیں دینی اے نا، اوہ مال تہاڈا ڈبل ہو جانا اے، برکت پے جانی اے، اللہ تعالیٰ نے مزید تہانوں نواز دینا اے۔ تے اس واسطے ایہناں چیزاں دا ہونا کہ اللہ تعالیٰ دا فرمان اے نا کہ جی اللہ تعالیٰ کہ میرے نال تجارت کرو، ٹھیک اے جی، تے کوئی گھاٹا نئیں۔ ہر بندے نوں پتہ اے، لیکن اسیں فیر وی اگنور کر جانے آں، سمجھدے نئیں آں اس گل نوں۔ تے باقی گل ایہہ ہون ڈئی کہ جی سلطنت عثمانیہ اوہ کس طرح لوکاں دی خدمت کردے رہے نیں، عشر زکوٰۃ اپنا کیویں کڈھدے رہے نیں، پتہ وی نئیں لگن دیندے رہے تے لوکاں دی خدمت وی کردے رہے نیں۔ ٹھیک اے دوستو، تے بہت بہادر لوک ہن عثمانی ترک، تے بہت اصول پرست ہن تے سرکار نوں منن والے لوک ہن، سچے عاشق ہن سرکار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے۔ تے دوستو، اج ویڈیو، امید کرنے آں کہ ساڈی ویڈیو اج تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا اے ساڈیاں گلاں کیسیاں لگیاں نیں۔ ٹھیک اے جی، تے ایہناں گلاں تے عمل وی کرنا اے تے ایہناں گلاں نوں دوسریاں اپنے دوستاں تک پہنچان واسطے اس لنک نوں شیئر کرنا اے کہ اوہ ایہہ گلاں جیہڑیاں نیں نا، اوہناں تک پہنچن تے لوک ایہناں چیزاں تے، ساڈے بھین بھرا جیہڑے نیں، سجن ساتھی دوست، اوہ سارے پنجابی بھرا، کسان بھرا، اوہ سارے نا ایہناں چیزاں تے جناب عمل کرن، ایہناں گلاں تے عمل کرن تے اپنے مال دا زکوٰۃ، عشر زکوٰۃ کڈھن۔ اناج جدوں آنا اے، اوہ اللہ دی راہ چ دین، غریباں دی مدد کرن، ہمسایاں دا، محلے داراں دا خیال رکھن۔ ٹھیک اے دوستو، تے اللہ تعالیٰ وی راضی ہوئے گا انشاءاللہ، ہور برکتاں پین گیاں۔ مہمان دی مہمان نوازی کرو بہت زیادہ، جنی خدمت کر سکدے او، تے اللہ تعالیٰ مزید برکتاں پائے گا تہاڈے کم چ، رزق چ، عمل چ وی برکتاں پائے اللہ تعالیٰ، تے سانوں تے تہانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تے ٹھیک اے دوستو، تے انج دیاں چنگیاں چنگیاں ویڈیو ساڈیاں ویکھن واسطے نا ساڈے چینل سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے ایہہ ساڈے پیغام نوں وائرل کر دو ہر سجن ساتھی تک، دوست تک، کہ ایہہ گلاں تے عمل کرو، چنگیاں گلاں نیں تے اللہ تعالیٰ مزید برکتاں پائے گا۔ ٹھیک اے دوستو، تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال تے ماں باپ دی کرنی اے بہت زیادہ سیوا، تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ نماز ضرور پڑھنی اے تے اچھے اچھے کم کرنے نیں، لوکاں دی خدمت کرنی اے، غریباں the help کرنی اے، عشر زکوٰۃ کڈھو اپنے مال دا، زکوٰۃ اپنا اناج دا لوکاں دے وچ ونڈو، غریباں دی خدمت کرو۔ ٹھیک اے دوستو، تے انشاءاللہ اگلے ولاگ چ ہوئے گی ملاقات، اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم، پھر ملیں گے انشاءاللہ۔